وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين يبيتون لربهم سجدا وقياما. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وامرا ان الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحبك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحبك يا سيدي يا رحمة للعالمين. اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام برگہی سید الانبیاء محمد شافی روزی جزا نبی اکرم شفیع معظم تاجدار متحا سرور کائنات فخر موجودات سے تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جنابی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. پیر طریقہ تدابر شریعت فاضل محتشم زینت العلماء جانشین محدثی قصوری حضرت علامہ مولانا صاحب زادہ پیر محمد حامد علی قادری اشرفی دامت برکاتہم العالیہ. انتہائی واجب القدر واجب الاحترام موجود محترم علماء کرام خصوصاً حضرت علامہ مولانا حافظ مقصود احمد صاحب اور دیگر علماء کرام نافخانہ نشیر لسان بانیان محفل لقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ 12 سالانہ عرس مبارک حضرت مولانا الحاج قاضی منظور احمد صاحب چشتی گولڑوی خطیب پاکستان رحمت اللہ تعالی علیہ عبدیس جامع مسجد نور محلہ بلوچہ والا سید پور کھڑیاں خاص ضلع قصور کے اندر انعقاد پذیر ہے. میں شکر گزاراں اجدی اس محفل مبارکہ دیبانی محترم المقام مقیزت ماب جناب چوہدری عمر ادریس جٹ صاحب اور انہاں دیگر تمام معاونین حاجی محمد رحمت صاحب سندو اور انہاں دیگر تمام معاونین جنہاں نے اس محفل مبارکہ دا اہتمام و انسلام فرمایا. جناب محمد ارشد صاحب مظفر صاحب جناب ابوبکر چشتی صاحب اللہ سب دی حاضرین کو قبول فرمائے. اور راتاں جڑی نبی پاک نے غار سعود تے غار خیرات چ گزاریاں ان راتاں دا ساتھ صاحب اس بزرگاں نے درجاتی بلندی فرمائی. میرے اور تہاڈے واسطے بڑی خوش بختی ہے کہ اسی اللہ دے تعریف بیٹھے ہیں تے اللہ والے دا ذکر ہے. زیارت بھی تسی اللہ والے دا کر رہے ہو علماء مشائخ تشریف فرما نے. زندگیاں ختم ہوئی اور قلم ٹوٹ گئے
تیرے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا. مینوں اس بات کی بڑی خوشی ہے کہ میں دیکھا کہ عمر ادریس اور انہاں دے سارے معاونین نے خطیب پاکستان حضرت علامہ مولانا قاضی منظور احمد صاحب چشتی گولڈوی رحمت اللہ علیہ انہاں دور سے مبارک صاحب نانا منارے یقیناً یہ انہاں دی محبت دے ثبوت نے کہ انہاں نال شدید محبت ہے. انہاں نے جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے عشق دا چراغ سینے دے اندر جلایا وہ دی روشنی اج تک الحمدللہ قائم اور دائم ہے. تسی سارے بھی اللہ والے دی محبت اس مسجد وچ حاضر ہو. اللہ تبارک و تعالی سب دی حاضری قبول فرمائے. قرآن مجید وچ اللہ نے فرمایا انما یخشى اللہ من عبادہ العلماء. فرمایا کہ علماء نے جڑے اللہ کو سب تو زیادہ ڈرنے والے نے. انسان دے عالم اور عالم بھی با عمل ہون دی علامت سب تو بڑی یہ ہے کہ جتنا خوف الہی سمجھو اتنا بڑا عالم ہے. انسان دے علم نے انہیں اگر خشیت الہی عطا کر دی تو سمجھو کہ خدا علم دے باطن تے اثر کر دے. علم یہ دے باطن تے اثر کرے وہ عاجز ہو جاتا ہے. علم یہ دے ظاہر تے اثر کرے تو متکبر ہو جاتے ہیں. اسی جنہ اللہ والے دا اس منارے ہیں جنہ دی یاد وچ بیٹھے ہیں علم دا بھی پیک کر سن اور عاجزی دا بھی پیک کر سن. تو یہ مطلب کہ انہوں نے علم نے انہوں نے باطن تے اثر کیتا. اللہ رب العزت انہوں نے قرآن مجید فرقان حمید کی آیت مبارکہ پڑھی. اللہ رب العزت نے ارشاد فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما. فرمایا حضور جنہ دی اپنے رب دی یاد وچ سجدے اور قیام دی حالت وچ بیت جاندیاں. الف لام میم دی الف دی چھوٹی تو لے کے والناس دی سین دے چھیرے تک یہ سارا قرآن پورے قرآن دے اندر اللہ نے ایک بار بھی کدھر سون والے دی تعریف نہیں کی تھی. رب نے جدو کی تھی جاگن والے دی تعریف کی تھی. حالانکہ قرآن مجید کے اندر اللہ نے ارشاد فرمایا لتسکنوا فی فرمایا اسا رات نو سکون لی بنائے. اسی دنیا دار یہ سمجھے کہ اللہ نے رات نو سون لی بنائے. سون لی نہیں سکون لی. سکون اپنا اپنا ہوندہ ہے. اللہ والے دسیا کہ کسی نو رات بستر پہ سون سکون ملتا ہے کسی نو راتی مسلے تے کھلو کے سکون ملتا ہے. کسی نو راتی سون کے سکون ملتا ہے. کسی نو راتی جاگ کے سکون ملتا ہے. کسی نو سکون وچ سکون ملتا ہے. کسی نو الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم وہی یاد کے تڑپ کے سکون ملتا ہے. تو سکون اپنا ہے. اللہ والے نے دسیا کہ رات سکون واسطے دے سانو سو کے سکون ملتا ہے. اللہ والے نے جاگ کے سکون ملتا ہے. قرآن مجید اندر جگہ جگہ اللہ نے جگراتے والوں کا ذکر فرمائے. پروردگار نے اپنے بارے بھی فرمایا کہ سنتوں ولا نوم. اللہ فرماتا نہ مینوں نیند آندی ہے تے نہ انہوں اللہ فرماتا ہے میں راتی جاگنا تے کہ مینوں ملنا ہی تے رات دے پچھلے پیر اٹھ تو جاگن والے نوں ملدا ہے. اللہ والے نوں ادھر سمجھ آ گئی تو نہ زندگی کی راتاں پھر جا کے گزاریاں. تسی اے لا کیمرے چ لگاؤ تسی آڈیو میری لہدا لگی ہوئی ہے لگاؤ تو صحیح ایک دفعہ چیک کرو. تسی اپنے کیمرے چ لگا کے چیک کرو. بھائی انہیں نہ تو میرا گزارا نہیں. نال دے بیلی دا ہاتھ پکڑو ان جگہ کے ہلا کے کچھ سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز میں دعا کرنا مفتی صاحب اور دیگر علماء آمین فرمان میں دعا قبول ہو گئی. یا اللہ جڑا پوچھا جو سبحان اللہ کہ اس سال اپنی امین الحج کر کے آؤ. ہوں جڑا اس تو پوچھا بولے رمضان شریف سارے پتھر مدینے گزار کے آؤ. ہوں جڑا اس تو پوچھا بولے اج رات سوئے خواب کملی والا آؤ.
تے جڑا اس تو اچھا بولے انہوں آج جاگ تے آنکھ لے تو سونے دا دیدار بتا دے ماشاءاللہ بھائی ماشاءاللہ ہن کام اتنے رکھا ہے آج گلا خراب ہو جائے صبح لوگ پوچھن تیرے گلے ڈو کی ہویا اکھیراتی کملی والے کا ملا سمجھا سبحان اللہ پڑھا رہا اللہ نے رضا فرمایا الذین یذکرون اللہ قرآن مجید مختلف مقامات تو میں 4 آیات پڑھی ان چاروں آیات دا ترجمہ کسی بابے کل کرامات انہیں آگے سی لگی والے دی اکھ نہیں لگ دی لگی والے دی اکھ نہیں لگ دی یا رفیق تو تارے گلتا رو پردیس جنہ دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے جس گھر دا مالک گھر نہ ہوئے اس گھر دے سارے نہیں سوندے تو ایدہ مطلب ہے جدی اکھ لاہی نہ لگ جے پھر دی اکھ نہیں لگ دی میرا دل کر دے پہلے دا ترجمہ میں تنو حضرت پیرے دا ہوئی کل کروا کر دے میں نے یقین ہے تسی سبحان اللہ بولو معاملہ ہے کہ مسجد دی جگہ بھی ماشاءاللہ ہے تو بہت زیادہ پر عوام دے لحاظ نہ دیکھا جائے تو انجی کھما گے کہ مسجد کھچا بری ہے انسان دی کمزوری ہے کہ جدی آواز چنگی لگے نا دل کردہ اس سامنے بیٹھے بول رہے تُسے میری کیسٹ بھی سن سکتے سو نٹ بھریا پڑیا سن سکتے پر انہا خرچہ کر کے انہی سفر کروا کے سامنے بٹھا کے سنن واسطے آئیو ادھی وجہ کی ہے موسیٰ نے رب دی آواز سنی نا تو ایڈی پیاری لگی کہ آکھیا رب یاری نہیں ہون سامنے انسان جدی آواز چنگی لگتا دل کر دو سامنے بیٹھے بولے انہاں سارے اندر دل کر دے کہ اسی ویکھیے مگر گزارش ہے بھی اج گزارا کر لو آواز تے گزارا کر لو جنہاں نہیں نظر آ رہا ہن چلیے پیر باہو دے دربار ہوتے عرفان دے سلطان نے فرمایا رتی
مائک چینج کر دے، مائک چینج کر دے۔ نہ سوندا ہے نہ سون دیندا ہے۔ آ جڑا تسی رات تک جاگے ہو، کیوں جاگے ہو؟ تسی سردی دے موسم چ نرم تے گداز بستر چھوڑ کے آئے ہو، تسی اپنی دکان، مکان، اولاد، والدین، اپنے ساری آسائشاں چھوڑ کے آئے ہو، پیٹرول دا خرچہ، گڈیاں تے پیدل، ریڑیاں تے جس طرح بھی آئے ہو تے پہنچ گئے ہو۔ کیڑی چیز ہے جن نے تانوں مجبور کیتا کہ اتنا سفر کر کے اپنی نیند قربان کر کے ٹک ٹاک، فیس بک، سوشل میڈیا، ڈرامے، فلماں، گانے، اتنا کچھ چھڈ کے تسی ایتھے آ کے بیٹھے ہو۔ ایدا مطلب ہے تانوں عشق دی رمز دی سمجھ آ گئی کہ تانوں او سکون انہاں ساریاں چیزاں چ نہیں ملیا جڑا تسی ذکر مصطفیٰ وچ لیون واسطے تسی او سکون لینا ہے۔ انسان کول کوٹھی بھی ہوے، کار بھی ہوے، وفادار بیوی ہوے، خدمت گزار بچے بھی ہون، بینک بیلنس بھی ہوے، تے دل چ سکون ہی نہ ہوے، تے کس کم کوٹھی تے کار تے ہوے ککھاں دی کلی تے ہوے سکون۔ ایدا مطلب اصل دولت سکون ہے۔ ایو تسی لین واسطے ایتھے آئے ہو۔ اللہ والے نوں جاگ کے او سکون ملدا ہے جڑا بادشاہاں نوں محلہ وچ نہیں نہ ملدا۔ اللہ والے نوں راتی مصلی تے کھلو کے سکون ملدا ہے۔ اس واسطے اللہ والے راتا جاگ دینے۔ میں جیتے جگراتے والے دی شان بیان کر دے رہے تے بڑی دور جانا ہے۔ مینوں مفتی صاحب کہہ رہے سن اج نوجواناں نوں شان اولیاء سناؤ، اج انہاں نوں ولیاں دی شان سناؤ۔ ویسے بھی عرس ہے، سچی گل دساں تے ولی ہوندے ہی ہونے جڑے عالم ہوندے نے۔ کوئی ولی ایسا نہیں جڑا عالم نہ ہوندے۔ ہاں عالم ولی نہیں ہوندا، پر ولی عالم ہوندا ہے۔ عالم دا ولی ہونا ضروری نہیں، پر ولی دا عالم ہونا ضروری ہے۔ تو اصل ولی وہ ہوندے نے جڑے نال عالم دین بھی ہون۔ آ جڑا میں ہن اجے مفتی صاحب قبلہ کول تقلید کر کے آ رہا، اوتھے بھی حضرت محدث قصوری ولی بھی عالم بھی۔ تسی داتا صاحب جاؤ تے کدے غور کیتا جے داتا صاحب دے دربار دے نال ہی مسجد ہے؟ اے بابا فرید جاؤ تے دربار دے نال ہی مسجد ہے۔ بابا بلے شاہ دربار دے نال ہی۔ اے تسی چورا شریف چلے جاؤ تے دربار شریف دے نال ہی۔ علی پور سیدہ ٹر جاؤ تے دربار دے نال ہی۔ بہاؤدین زکریا ملتانی دی بارگاہ چ جاؤ تے اوتھے بھی دربار دے نال ہی۔ حضرت سخی سلطان باہو ٹر جاؤ تے اوتھے بھی دربار دے نال ہی۔ حضرت میاں محمد بخش دے دربار کشمیر چلے جاؤ تو اوتھے بھی دربار دے نال ہی مسجد ہے۔ یار مقدی مقادمہ مدینہ شریف بھی ٹر جاؤ تے اوتھے بھی حضور دے دربار دے نال ہی۔ ہاں جڑیاں ساڈیاں بابیاں دیاں درباراں دے نال مسجداں نے نا، یہ مسجداں اس گل دا ثبوت نے کہ ساڈے بابے نمازی سن۔ یہ بھی نال پتہ لگ گیا کہ ساڈے بابیاں مسجداں درباراں دے نال ہی بنا کے دسیا کہ اسی اللہ والے اپنے آپ کو سجدہ کران نہیں آئے، اسی رب دی بارگاہ تے جھکاون واسطے آئے ہاں۔ او جڑے دنیا نو اللہ دی بارگاہ تے جھکاندے نے نا، رب انہاں دے درباراں تے دیوے بلوا دیندا، انہاں دی قبراں تے دیوے بل دے۔ میں دا ترجمہ جو کریا کرنا کہ بادشاہ
बल दे सदा ओ भाई साडी वारी भी बोलो दीवे बल दे सदा फकीरा दे गिरामी कदर हजरात आज मैं उन्हां दा जिक्र करन लगा जेड़े वली भी ने फकीर भी ने ते आलिम भी ने पढ़ा कुरान थोड़ा जा हौला बोलो बार आवाज नहीं जानी चाहिए हाथ बिल्कुल नहीं चुकना मत किधरे को शहीद ना हो जाए उमर साहब मैं आया पहली बार पर मैं इन्नी देर च ये हिसाब लगा लिया कि ਤੁਹਾਡੇ ਪਿੰਡ सलूक बड़ा अल्लाह ਤੁਹਾਡਾ सलूक सलामत रखे क्योंकि नकीब साहब मैं जिन्नी बारी आके ना सुभान अल्लाह बोलूं एक बारी अंदर वाले बोले ने एक बारी बाहर वाले बोले ये उन्हां दा साथ कढांदे ने ओ इन्हां दा साथ कढांदे ने हैं मैं ਤੁਹਾਨੂੰ ਲੜਾਉਣ ਨਹੀਂ ਆਇਆ ਤੁਹਾਡਾ ਸਲੂਕ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਮੈਨੂੰ ਸਲੂਕ ਨਾ ਕਰੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਬੋਲ ਕੇ हाथ चुको मैंने पता लगे मैं दूसरे जागते नबी पाक के नौकर के बैठा अल्लाह ने इरशाद फरमाया वाला कद कतबना फिल वली ओ होंदा जड़ा वारिस होवे अल्लाह भी वली है भाई अल्लाह वली है तो फरमाता अल्लाह यतवल्ला सालिहीन अल्लाह सालिहीन दा वली है कहंदा अल्लाह वलीयुल लदीन आमनु अल्लाह वली ईमान वालेयां दा इन्नमा वलियुकुमुल्लाहु व रसूलुहु अल्लाह वलियुल लदीन आमनु अला इन्ना औलिया अल्लाह तो कुछ अल्लाह दे वली ने कुछ ओने अल्लाह उन्हां दा वली है अल्लाह भी वारिस है तुसी गड्डियां ते लेके जाना अल्लाह नबी वारिस है ना ते कई बेली पूछदे ने अल्लाह ते वारिस है ते नबी किवें वारिस है ए ते शिरक हो गया हाय कुरान मजीद पढ़ के कदे देख अल्लाह कहंदा अल्लाह भी वली है ते रसूल भी वली है इन्नमा वलियुकुमुल्लाहु व रसूलुहु वल्लज़ीना आमनु अल्लज़ीना युकीमूना अस्सलात व युतूना ज़कात व हुम राकिऊन अल्लाह फरमाता मैं भी वली हूं मेरा रसूल भी वली है इसका मतलब है अल्लाह भी वारिस है रसूल भी वारिस है हजरत अनस यतीम हो गए बचपन में मां नबी पाक को लेके ते सामने बिठा के कहने लगी ये यतीम हो गया इसदा वाली वारिस कौन है मेरे आका ने फरमाया घबराना इन अना वलियुहुम फिद दुनिया वल आखिरा फरमाया मैं तेरे दुनिया ते भी पुत्रां दा वारिस हां तो मैं आखिरत भी तेरे पुत्रां दा वारिस पता लगे अल्लाह भी वारिस है ते रसूल भी वारिस है हुन वली हुंदा ही वारिस है पढ़ा कुरान वली कादा वारिस होता है बोली जाओ पहले चलो कुरान सुनावा ये कुरान में सवाल से ज्यादा पढ़ रहा कि चूंकि आलिम दा उर्स है ना देखो ये इसको लेके जना रबे के सुन्नी मौलवी जेड़े कुरान नहीं पढ़दे जिन्ना असी पढ़ने आ ते जेड़ा असी पढ़ने आ अल्हम्दुलिल्लाह को पढ़ सकदे नहीं
میں قاضی منظور صاحب نے اپنے بچپن جو سنیا تو میں انہاں دا قرآن مجید انہاں دی تقریر دا فین ہو گیا سن کے کہ کیا بات کیا موضوع دی پختگی کیا عنوان دی پختگی ہوندی سی تو میں اس واسطے میرا دل اس ہونا دا پہلے میں قرآن پڑھا رج کی میرا اپنا بھی روح بات پیدا ہو گئے میرا دل کر رہا کہ پہلے میں اپنا رنگ راضی کرنا پھر میں تھوڑا رنگ راضی کر دوں اللہ نے ارشاد فرمایا فَلَمَّا كَتَبْنَا فِي اس زمین دا وارث بھی ولیاں نو بنایا ہے تے رب نے جنت دی زمین دا وارث بھی ولیاں نو بنایا ولی جنت دا بھی وارث ہے تے زمین دا بھی وارث ہے انہیں جنت دے کیویں وارث نے ایک پیار تے پرید دی گل سن لو پھر میں تانوں دساں زمین دے کیویں وارث نے حضرت ابو بکر صدیق اکبر ادھروں آ رہے حضرت مولا علی مدینے دی گلی چ ادھروں جا رہے دونوں یاروں کی ملاقات ہوئی کہ سلام و دعا کے بعد مولا علی فرمان لگے حضرت ابو بکر فرمان لگے علی تمہیں مبارک ہو حضور کا بھی مبارک فرمایا میں نبی پاک کھلو اٹھ کے آ رہے ہیں نبی کریم فرمانے نے جب جا کے علی نے مبارکاں دیو قیامت میں جنت دیا ٹکٹاں میرا علی بنے گا او بولے جدا پیر علی بے مرشد نال میں کدے بولیا ہی نہیں جڑا مرشد علی او بندہ بولے سبحان اللہ جڑا پچھلا مہینہ گزریا تاجدار صداقت وصال دا آ جڑا مہینہ آ گیا اے مولا علی دی ولادت دا تے سنیاں دیاں تے سارا سال ہی موجاں لگیاں رہندیاں نے سال کدے ساڈے کسے پیر دی ولادت کدے کسے پیر کدے کسے ولی دورے سے ساڈیاں تے قیامت نوں جا کے موجاں نہیں جانیاں اینے ولی تے نبی ہونے نے تے اساں جدوں جنت وال جانا نا تے فرشتے پوچھنا گناہگارو او کدھر آ رہے ہو تے اساں اشارہ کر کے کہنا سی انہاں نال انہاں نال تے جڑا انہاں نال ہو جائے رب کعبہ دی قسم انہاں نوں تے نہیں روکے گا اللہ پاویں انہاں نال کتا ہی ہوے نہیں روکے جنت والے فرشتے نہیں روکنا پاویں انہاں نال کتا ہی آ جائے نہیں روکیا جانا اصحاب کہف دا کتا جنت چ جانا کیوں انہاں کو نمازاں پڑھیاں کو روزے رکھے حج کیتا کو زکات دیتی کو کتا بڑا سخی سی نہیں جنت چ جان لے تے ایمان دے بعد عمل دی ضرورت ہوندی ہے تے او دے پلے نہ ایمان تے نہ عمل پھر اونوں جنت چ کیڑی شے لے چلی اے دا مطلب ہے او کسے اللہ والے دے نال ہے اے انہوں تے نسبت ہی جنت چ لے کے جا رہے ہیں اے دا مطلب ہے عمل نہیں نسبت بھی کم آ جانی تو آئیے گرامی قدر حضرات حضرت ابو بکر صدیق نے فرمایا میں نبی پاک کو مقابلہ لیا حضور فرمانے نے علی کو مبارکہ دوں جنت دی نعمت میرا علی بنے گا مولا علی کہنے لگے پھر تانوں میں مبارک ہوے فرمایا مینوں کدی مبارک فرمایا تانوں تے نبی نے آکھیا نا کہ جنت دی ٹکٹاں علی بنے گا مینوں نبی نے آکھیا سی علی یاد رکھی جنت دی ٹکٹاں کیوں بنے گا انہاں ٹکٹاں تے مہر ابو بکر صدیق دی ہوے ان مولا علی کہنے لگے پھر ابو بکر یار ہے تو میرا تے ایک سودا نہ کریے آکھیا جی آکھیا قیامت ابو بکر جڑا تیرا منکر آیا نا میں ٹکٹ کوئی نہیں دینی تے صدیق مسکرا کے کہنے لگے سونیا آلن دے تیرا منکر مور میں بھی کدو لا کے دین لگا جنت چوری جاوے گا جڑا علی دا بھی نوکر ہے تے صدیق نبی اجازت ہوے تے حضرت محمد کو شامل کروا کے دے سنی ماں دا پتر بولے سبحان اللہ آرد کری رحمت اللہ علیہ فرماتے ہیں
ولی جنت دا وارث ہے، دا مطلب ہے جب تک کہ ٹکٹاں تے مورا نہ لاون جنت جا سکدا نہیں۔ اے تے ہوگی جنت دی۔ ہن آؤ زمین دی گل سنیے۔ حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا دور خلافت، ایک مائی مٹی دے پیالے دے اندر سروں دا تیل لے کے جا رہے اچانک مائی نوں ٹھوکر لگی تے تیل زمین تے ڈل گیا۔ تیل زمین نے چوس لیا نا تے مائی مدینے دی گلی چ بیٹھے رو رہی۔ ہن دور ہوے عمر دا، گلی ہوے مدینے دی، مائی بیٹھ کے روے۔ عمر فاروق ادھروں آ گئے تے آ کے ویکھ کے تے مائی فرمان لگے گلی مدینے دی ہوے، دور عمر دا ہوے تے مائی تو لے لے یہ بندہ بیٹھے روے تے عمر نوں کچھ نہیں ہو جاندا۔ مائی کہنے لگی ابے عمر اے زمین نے کی کیتا، میں تیل لے کے پیسے جوڑ کے لے کے آئی سا، تیل زمین نے چوس لیا۔ فرمایا اما جی رو نہ آؤ، میں تانوں بیت المال وچوں تیل دے دینا۔ مائی بھی پھر عمر فاروق دے دور دی سے کہنے لگی نا عمر میں کیوں غریباں دا مال لواں، میں کیوں کسی غریب دا مال کھواں، میں تے اپنا تیل لینا، جے دینا تے مینوں آ ہی واپس لے کے دے۔ انہوں پتا سی عمر کون ہے۔ عمر فاروق نے درہ پکڑیا تے زور نہ زمین تے مار کے فرماتے رہے زمین میں تیرا وارث کیا بولنا، مائی دا تیل واپس کر دے۔ ان الارض یرثھا عبادی الصالحون، فرمایا میں تیرا وارث کیا بولنا، جلدی کر مائی دا تیل واپس کر۔ تیل زمین چ ابلیا، مائی پیالہ پکڑ کے نہ دوڑ کے تے تیل بھرن لگی۔ عمر فاروق فرماتے نے اما جی میں بھی عدل کیتا ہے، زمین نے بھی عدل کیتا ہے، تے تسی بھی ذرا عدل کریا جے۔ مائی کہندی ہے عمر میں کہتا عدل کراں، میں جنہ تو رڑیا سی نا انہاں ہی لیا جے۔ پتہ لگیا جنت دے بھی وارث نے تے زمین دے بھی۔ اور آسان کر دے، میں تھوڑا جہا تواڈے تو اگے جائیے تے پاک وطن شریف تسی بولے نہیں سبحان اللہ۔ فرد الفرید فرد الافراد فرد واحد امام چشت زہد الانبیاء حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ۔ بابا جی رحمت اللہ علیہ کلنا مرید آئے تو نہ کہ بابا جی اے جڑا زمین دا مربع نا اے اساں تواڈے نام لگا دیتا ہے تے اے لنگر ایتھے جنی فصل ہوے نا اے لنگر پکا کے تے مریداں نوں عرس تے بنڈیا کرو۔ بابا جی دے نام زمین لگ گئی، چند دن بعد قبضہ گروپ والے آ گئے۔ تواڈے علاقے تے نہیں ہوندے نا بڑے تسی شریف لوگ ہو تے او قبضہ گروپ والے آ گئے۔ انہاں آکھیا بابا یہ زمین تے ساڈی ہے۔ بابا جی نے فرمایا بھائی میرے تو مرید مینوں نظرانہ دیتا ہے۔ انہاں آکھیا بابا جی اسی تواڈے تے کیس کر دینا۔ انہاں قاضی دی عدالت تے کیس کر دیتا۔ بابا جی دی حاضری ہو گئی۔ قاضی بابا فرید نوں پوچھ لیا بابا یہ زمین کدی ہے؟ بابا جی نے قرآن پڑھیا تے فرمایا جے سچی پوچھے نا تے ان الارض یرثھا عبادی الصالحون، قرآن تے کہندا زمین ولیاں دی ہے۔ قرآن کہندا زمین ولیاں دی ہے۔ تے قاضی کہنے لگا بابا کو رجسٹری کوئی انتقال کوئی کاغذات، آپ نے فرمایا مینوں تے مریداں نظرانہ دیتا ہے، میں رجسٹری کتھوں لیاواں بھائی، اے تے مریداں دتی سی مینوں۔ قاضی کہنے لگا پھر بابا زمین تیری تے نہ ہوئی۔ بابا فرید مسکرا کے فرمان لگے قاضی صاحب رجسٹریاں کی کرنیاں نے، آج زمین کو پوچھ لینا تو کدی ہے۔ قاضی کہنے لگا بابا تے زمیناں بھی بولیاں نے، فرمایا لوگاں دی ہوے نہیں بولدی، فرید دی ہوے تے بول پے۔ نوجوان کر دے دل مقرر ہو گیا، قاضی رحمت اللہ لینا آ گیا، بابا فرید اپنے مریداں والے آ گئے، آگے قاضی دے بننے تے کھڑے ہو گئے۔ بابا فرید کہنے لگے قاضی صاحب زمین میری ہے، قاضی زمین والے کہنے لگا زمین تجھی دی ہے، زمین تے سبے تے آواز آئی، قاضی آیا بولیا دنیا کی زمین بھی فرید دی ہے، جنت کی زمین پتہ لگیا وارث اے وارث نہیں اے بابے فرید دے نام تے لنگر تسی کھائی جاندے ہو تے سبحان اللہ کشمیر والے آ کے اچھا بولو سبحان اللہ۔
پتہ لگیا وارث وارث کہ تانوں ولی دی وراثت سنائی جاواں تے بڑا وقت درکار ہے، پر آؤ ولی دا ایک اور ترجمہ بھی ہے، الولی الاقرب، ولی او ہوندا جڑا قریب ہوے۔ بھائی اللہ بھی ولی ہے، او شاہ رکھ دے قریب ہے کیونکہ ولی ہے نا، نبی بھی ولی ہے تے نبی النبی اولا بالمؤمنین من انفسہم، نبی جان تو بھی قریب ہے۔ اللہ شاہ رگ تو قریب ہے تے نبی جان تو قریب ہے۔ ہن اے دا مطلب یہ ہو گیا کہ ولی قریب ہو گئے، کنا قریب ہو گئے۔ ہاں میں تانوں آسان کر کے عرض کر دیوا، اجڑی تے بکری چارے نا تے ڈیگر دا ویلا، عمر ادریس صاحب ڈیگر دا ویلا تے ایک بکری اجڑ چ وچھڑ گئی تے جیڑی بکری اجڑوں وچھڑی او بگیاڑاں جو گئی، او بکری اجڑ چ وچھڑی تے پیچھے بگیاڑ لگیا، بکری ڈردی دور چلی گئی تے بکری نے جا کے اونچی جگہ تو چھلانگ لگائی تے نیچے دلدل سی، بکری دلدل وچ پھس گئی، پیچھے بگیاڑ نے چھلانگ ماری تے او بھی دلدل وچ پھس گیا۔ اے بگیاڑ روے تے بکری ہسے، بگیاڑ روے تے بکری ہسے۔ بگیاڑ بکری ول ویکھ کے کہن لگا ڈب کے ماں بھی مر چلیاں، ڈب کے تو بھی مر چلیے، میں رونا تو کیوں ہسنی ہے؟ بکری کہن لگی او سورج ول ویکھ، بگیاڑ سورج ول ویکھ کے کہن لگا سورج پہ ڈب گئے، دیگر ہو گئی شاماں پہن والیاں کہ ہونے اندھیرا چھا جانا ہے تے ڈب کے دواں مر جانا ہے۔ اے تے ہسن والی گل کیڑی ہے؟ بکری کہن لگی میں تھوڑی دیر تے مارے شاماں پہ جانی آجری میرے مالے نے بکریاں جان کے کر جانا ہے، انہیں مارے بھی جان کے بکریاں گرنیاں لیکن میں نہیں آنا، میرے بھائیوں میریاں فکرہ لگ جانیاں، انہیں میں ڈھونڈنے آ جانا ہے، انہیں ڈھونڈ کے میں کٹ کے لے جانا ہے، میں ہسنی آؤں تیرا کی بنے گا، تیرا تے مالک کی کوئی نہیں، دنیا فیض برمانے آؤں پتہ چلے آؤں پیچھے بھائی جو گئے بچانے آئی زندہ باد پر میرا دل کردہ میں ایتھے پھر قرآن پڑھا، کوئی یہ نہ آکھے کہ بھائی بگیاڑ تے بکری دی گل سنائے، مثال ہی دیتی تھی ہانا مثال بھی سمجھان واسطے ہوندی ہے، قرآن چ رب بھی مثال دیندا ہے، تے مکھی دی مثال بھی قرآن چ دیندا ہے، مچھر دی بھی دیندا ہے۔ پر آؤ میں قرآن پڑھا، زلیخا حضرت یوسف نے او 7ویں کوٹھڑی چلا گئی، 7 کوٹھیاں 7 دروازے 7 تالے 7 تالے لا کے نا تے اونے اس طرح کر کے اپنا دوپٹہ اتار کے سٹیا تے سامنے بت سی تے بت دے چہرے تے جا کے دوپٹہ گریا۔ زمانے دی سب تو خوبصورت عورت تے زمانے دا سب تو خوبصورت مرد وقت دی ملکہ دوپٹہ اتاریا تے قریب آ کے کہنے لگی قالت حیت لک وے یوسف جلدی کر۔ یوسف ویکھ کے فرمان لگے اے بت دے چہرے تے دوپٹہ کیوں دیتا ہے؟ کہنے لگی میرا معبود میں دی عبادت کرنی ہے، میں گناہ کرن لگیاں اس واسطے دے چہرے تے پردہ کیتا ہے، میرا رب مینوں گناہ کردا ویکھے نا۔ یوسف تڑپ کے فرمان لگے زلیخا تیرا رب نہیں پیا ویکھدا پر میرا رب پیا ویکھدا۔ زلیخا نے دوپٹہ اتارے تے کہنے لگی قالت حیت لک وے یوسف جلدی کر، 7ویں کوٹھڑی ہوگے 7 تالے ہون، ویکھن والا کوئی نہ ہوئے تے عورت کپڑا اتار کے دوپٹہ اتار کے تے مرد نو آکھے قالت حیت لک وے یوسف جلدی کر۔ اس یوسف دی پاکیزگی تو صدقے نہ جاواں جن نے اوتھے بھی آکھیا قال معاذ اللہ، فرمایا اللہ دی پناہ، اللہ دی پناہ۔ ہن اے دے اگے کی ہویا سنو قرآن پڑھیے۔ اللہ نے ارشاد فرمایا وَلَقَدْ ہَمَّتْ بِهِ
اپنے رب دی دلیل نہ ویکھدے دلیل کی ہے سب قریب آئی اللہ دے نبی نے گھبرا کے دیوار بن وچ آؤ دیوار وچ آپ اپنے ابا جان مرشد کامل حضرت یعقوب علیہ السلام نظری آئے انہوں نے اپنی گردن دے نیچے انگلی دبائی ہے فرماتے ہیں یوسف میرا نبی ہے تیرا گناہ نہ کری دوڑ جا پترا دوڑ جاؤ اللہ دے نبی نے میرا مرشد آ گئے اللہ دے نبی یوسف نے دروازے پر دوڑ لگائی تالے ٹوٹتے جا رہے دروازے کھلتے جا رہے پتہ چلیا سائیں جھوٹے اور بچانے یوسف ستویں کوٹڑی چ مصر چ یعقوب کنان تے آگے تے آ کے فرماتے نے دوڑ جا کی آکھیا اچھا میں آسان کرا سارے نوجوانوں کو سمجھ آ جائے مسجد دے 3 دروازے نے تیناں نو تالا لگا کے تے مینوں یا تانوں کی آکھیا دوڑ جاؤ دروازے وال دوڑاں گے نہیں پتہ تالا لگا ادا مطلب ہے دروازے نو تالا لگا ہوئے تے کوئی سمجھدار تے عقل مند بندہ دروازے وال نہیں دوڑدا پر جدو یوسف نو سائیں آکھے نا دوڑ تو دروازے وال دوڑ آسانی نہ سمجھا دے ماں بچے نو کوئی ہوا چ اچھالے نا تے بچہ روندا ہے تے ماں اچھالے تے بچہ ہسدا ہے حالا او بھی اچھال رہے ماں بھی اچھال رہی ہے پر لوگاں واری بچہ روندا ہے تے ماں واری ہسدا ہے کیوں کیونکہ بچے نو اپنی ماں تے یقین ہوندا میری امی نے مینوں ڈگن نہیں دینا یوسف نو سائیاں تے خورے کنا کو مان سی کہ سائیاں ڈگن نہیں دینا نہ مانو سائیاں کہ سائیاں ڈگن نہیں دینا آخیا دوڑ تے یوسف پھر دروازے پر دوڑے تے تالے ٹوٹتے جا رہے تے دروازے کھولدے جا رہے بھائی عمر دریس پتہ لگ گیا کہ سائیں جوندے ہون تے آئی جاندے لے چلنا پیر باہو دے دربار تے تسی تھوڑا جا ہولا بولو تانوں کدھر نظر نہ لگ جائے وڈے لوگاں دے قد وڈے نہیں ہوندے وڈے لوگاں دے دل وڈے ہوندے بات کردار کی ہوتی ہے وگرنہ قد میں انسان سے سائے بھی بڑے ہوتے ہیں تے پیر باہو نے فرمایا دل دریا سمندروں ڈونگے دل دریا ورگا ہوئے سمندروں ڈونگا ہوئے وچ عشق محمد دیاں لہراں ہون سونے دا نام آجے سبحان اللہ یاد تے نکل دی جد سکون ہو رہے نا لذت مدیچہ بولے سبحان اللہ آربان دے سلطان نے فرمایا
मेरा मुर्शिद पाओ आलिम जीवे मेरा मुर्शिद बसे मैनू बिच निगाह दे रखे हूँ जम जम जीवे मुर्शिद बाबू लू लू दे विच वसे अल वलियो अल अकरब वलियो होंदा जेड़ा करीब होवे वलियो होंदा जेड़ा करीब होवे मैं तुहानू नाज़र कुरान दी आयत इस वास्ते सुना दे रहा ताकि अकीदा पुख्ता हो जाए मेरी मिल्लत नौजवानों मत कितने अरे गरे दे आखे लगे अपना ईमान बेच दो हजरत अकीद जमात अली शाह साहब मुहद्दिस अलीपुरी रहमतुल्लाह अलैह फरमाते सन आप फरमाते सन ओ पुत्रो ओए नौजवानों जुत्ती नवी लाके पा लियो कपड़े नवे लाके पा लियो दुकान नवी ले लियो मकान भी नवा ले लियो फरमाते सन सारा कुछ नवा ले ले जे पर दीन पुराना जे अकीदा पुराना रखे अपने अकीदे ते पुख्ता हो जाओ गोलड़े दा ताजदार चिश्तियां दा इमाम गोलड़ भी बाबे लोगे से ना गोलड़े दा ताजदार चिश्तियां दा इमाम इमाम चिश्ती ते पीर मेहर अली शाह साहब गोलड़ चिश्ती निजामी सियालवी रहमतुल्लाह अकीदा खत्म नबूवत दा अजीम पहरेदार आप दे दौर च ना गुजरात शहर दे अंदर एक बड़ा मरूफ डाकू गुजरिया उहदा नाम सी गामो डाकू एडा बड़ा डाकू सी कि शाम वेले ऐलान कर दिंदा सी कि अज मैं फलां चौधरी दे घर डाका मारन जाना है जेड़ा रोक सकदा रोक गामो डाकू एक दिन रावलपिंडी के बाजार से गुजरिया ते गोलड़ा शरीफ के करीब आया ना कि ओदी निगाह हजरत पीर मेहर अली शाह दे चेहरे ते पै हुन अल्लज़ीना इज़ा रुऊ ज़िक्रुल्लाह वली ओ होंदा जिन्हों वेखिया खुदा याद आ जाए ओदी निगाह जदों अल्लाह दे वली दे चेहरे ते पई हुन सैयद भी होवे वली भी होवे ते आलिम भी होवे ने वेखिया बाबा बड़ा सोहना ते गामो डाकू नु ख्याल आया इस बाबे दा मुरीद ना हो जावां आके ना ते गोलड़ा शरीफ पीर मेहर अली शाह साहब दे हाथ रख के कहने लगा बाबा जी मैनू मुरीद बना लो पीर मेहर अली शाह साहब फरमान लगे तेरा नाम किधरे गामू ते नहीं कह लगा जी बाबा जी मेरा नाम गामू है फरमाया गामो एक गल याद रखी जब पीरां दे मुरीद हो जाइए ना फिर पीरां दे आखे लगना पैंदा ही उन्हें हाथ छुड़ा लिया तो कह लगा बाबा जी नमाज आखोगे पढ़ांगा रोजा रखांगा हज करांगा ज़कात भी दे देवांगा आज चोरी मैं नहीं जे छड़नी मर्द सारे मर्द बैजो मर्द सारे मर्द सारे बैजो मर्द बैजो बस मर्द जी बिस्मिल्लाह भरे उसी का जानिए जिसका तोड़ चढ़े थोड़ी मेहरबानी तुसा तोड़ चढ़ा देता हो सुभान अल्लाह बोलो मोड़ वापस ले चला उन्हें आख्या बाबा जी नमाज पढ़ांगा रोजा रखांगा हज करांगा ज़कात देवांगा चोरी मैं नहीं छड़नी क्योंकि आदतां पईयां जांदियां नहीं भावें हुण चंगियां ते भावें हुण जिन्हां नूं आदत पई होवे ना ओ मस्जिद तों जांदे जुत्ती कदे अपनी नहीं पा के गए क्योंकि आदत पीछा जांदियां नहीं इंडिया दे शहर रामपुर बेलियन चुप करो यार चुप कर जो तमाशा वेखन नहीं आए भाई तुसीं मिलाद सुनन आयो तमाशे इंज वेखी दे ने मिलाद चुप करके अदब ना सुन
انڈیا دا شہر رامپور وچ اللہ دے ولی گزرے نے حضرت سید عبداللہ قادری رحمت اللہ علیہ. آپ رامپور چ مسجد بنوا رہے تھے. مزدوراں نے جدو مسجد بنا کے شام نو پیسے لین واسطے مزدوری لین آنا نا تے بابا جی نے مصلی تھلے پیسے دینے. وہ ایک مزدور نو خیال آیا کہ بابے مصلی تھلے لگ رہے چک پیسے رکھے نے کو خزانہ دفن کیتا ہے. عشاء پڑھ کے جدو سارے نمازی ٹر گئے نا وہ مزدور آیا انہیں کدال پکڑی مصلی چوکے زمین کھودنا شروع کی تھی. ساری رات کھودا رہا پانی نکل آیا پر خزانہ نہیں نکلیا. ادھر فجر دی اذان دا ویلا آیا نے زمین برابر کی تھی کیسا مصلی بچھایا تے چلا گیا. اگلے دن مزدور پھر مزدوری کر دے رہے. جب شام نو بابا جی کو لائے حضرت سید عبداللہ قادری پھر مصلی تھلے پیسے دے جان. وہ مزدور آیا تے آپ نے انہوں ڈبل دیہڑی دیتی. وہ کہنے لگا بابا جی دیہڑی میں ایک لائی ہے مینوں ڈبل پیسے دے رہے ہو. فرمایا تو رات بھی چلاندا رہیا نا. تو عادتاں پئیاں جاندیاں نہیں او مسیت تو پکھے بھی لا کے لے جاندے نے جنہوں عادت پئی ہوندے. پر جدوں ساڈے بابے موڑن تے آؤں حضرت پیر جماعت علی شاہ صاحب کے لکھا بابا مرید آیا اپنا پتر لے کے کہنے لگا بابا جی میرا پتر ایک سکھنی تے عاشق ہو گیا ہے رات نو ملن جاندے نہیں سمجھاؤ. حضرت پیر جماعت علی شاہ نے فرمایا پتر تو مسلمان ہے دوزخ چ سڑنا ہے. بڑا سمجھایا وہ چلا گیا. اگلے دنوں بابا پھر لے کہنے لگا بابا جی راتی پھر ملن گیا سی انہوں سمجھاؤ. پیر جماعت علی شاہ نے پھر سمجھایا. تیسرے دن پھر لے آیا آپ نے پھر سمجھایا. چوتھے دن پھر لے آیا تے چوتھے دن حضرت پیر جماعت علی شاہ صاحب بڑے جلال نال فرمان لگے اوے منڈیا او تو گناہ چھڑنا کہ نہیں. کہنے لگا بابا جی میرے کو چھوٹدا نہیں. یہ جماعت علی شاہ صاحب جلال چ اٹھ کے کھلو کے فرمان لگے لے پھر اج تو بعد تو مینوں گناہ کر کے وکھائیں یا تو گناہ چھڑے گا یا میں فقیری چھڑ دے گا. جدو ساڈے بابے موڑن تے اے شرک پور دا تاجدار نقشبندیاں دا امام حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ اثر دی نماز پڑھ کے مصلی تے بیٹھے تے آپ دا مرید اپنا پتر لے کے آیا. کہنے لگا میرے پتر دا نام فتح محمد ہے حافظ قرآن ہے یہ نماز نہیں پڑھدا اینو سمجھاؤ. کڈے چنگے مائیاں بابے ہوندے سن اولاداں نو لے کے بلیاں کول جاندے سن تے کہندے سن اینو سنبھالو ایدا کچھ کرو. کدے غور کیتا جے قصور والے ہو مٹی دا ڈھیر ہوے تے 200 سال بھی پیار ہوے تے ڈھیر دا ڈھیر ہی ہے. پر جے کولوں کمیار گزر جائے تے او مٹی نو لے جائے نال تے یا تے اس مٹی دی کنالی بنا دے گا یا ہانڈی بنا دے گا یا طباق بنا دے گا پیالہ بنا دے گا سونا جا کو برتن کو ضرور بنا دے گا. اے دا مطلب ہے مٹی پئی رہندی تے ڈھیر دا ڈھیر ہی سی. ہاتھ کاریگر دے لگے انہیں سون جی شے بنا چھڈی. او بندیا تو بھی مٹی دا ہی بنیا ہے پیا رہے تے ڈھیر دا ڈھیر ہی ہے. کاریگر دے ہاتھ لگ جے تے ویکھ کڑیاں سونیاں چھاواں بنا دیندے. کسی کاریگر دے ہاتھ تے لاگ کسی کاریگر دے ہاتھ تے لاگنا پھر ویکھو تینوں کڈی سونی شے بنا دیندا. کسی کاریگر دے ہاتھ تے لاگ بابا لے کے آیا کہنے لگا میرے پتر دا نام فتح محمد ہے حافظ قرآن ہے نماز نہیں پڑھدا. بابا جی نو سمجھاؤ. حضرت میاں شیر ربانی فرمان لگے فتح محمد پتر نماز کیوں نہیں پڑھدا. کہنے لگا بابا جی میرا نماز تے دل نہیں لگدا. میرا حضرت مفتی احمد یار کنیمی گجراتی رحمت اللہ علیہ فرماتے ہیں میں بچپن سے جب بریلی شریف گیا نا دورہ حدیث کرنا حضرت محدث ایک چھوچوی رحمت اللہ علیہ انہوں نے میں بچپن سے عرض کیتا بابا جی میں نماز پڑھنا میں مزہ نہیں آندا. فرماتے ہیں پڑھدا ہے عرض کیتی پڑھنا پر مزہ نہیں آندا. تے محدث ایک چھوچوی فرمان لگے تینوں تے ڈبل ثواب ہوندا ہے. حضور کیویں فرمایا جنوں مزہ آندا تے مزہ نہیں پڑھدا ہے او تینوں مزہ نہیں آندا پھر بھی پڑھی جانا ہے تو تے رب نہیں پڑھنا ہے. بڑے لوگاں دی گلاں وڈیاں نے. حضرت میاں شیر ربانی نے فرمایا نماز نہیں پڑھدا. کہنے لگا بابا جی دل نہیں لگدا. اب میرے ول ویکھو بابا جی نے نا انج کر کے اپنی شہادت دی انگلیوں دے دل تے رکھی. سبحان اللہ. شہادت دی انگلی دل تے رکھ کے فرمان لگے جہاں دل لگیا کرے گا. سبحان اللہ. فرمایا جہاں دل لگیا کرے گا پھر انج دل لگیا دل لگیا اثر دی نیت کر کے کھلوندا مغربی ہو جاندی ہے. عشاء دی نیت کر کے کھلوندا فجر ہو جاندی ہے.
زندہ باد زندہ باد واہ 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 ہن بولو سبحان اللہ پتہ لگیا جدو ساڈے بابے موڑن تے ہن ایک گل ہور نہ سنا دیو کیویں ساڈے بابے ٹھیک کر دے چلو بندے تھوڑے بولے نہیں تے میں سنا دینا سی یاد جو چور جڑا غوث پاک دے گھر آیا سی او کی چوران آیا بھائی فقیر دے بوئے تے کی لبنا سی پر لوگ سمجھتے ہیں خورے فقیری یہ نہ ہے کہ بندے کو مال بھی نہ ہوئے دولت بھی نہ ہوئے فقر نہیں پتہ ہے غوث پاک جڑی پگڑی پہن دے سن پگڑی او 70,000 درہم دی سی ہیں فقیر پر پگڑی جڑی پہن دے ہو 70,000 درہم حضرت امام ابو حنیفہ تے امام مالک جڑا سوٹ پہن دے سن او وقت دے بادشاہ نو بھی نصیب نہیں سی ہوندا ساڈے بابے انج دے عالم اج تے مولوی موٹر سائیکل لے لے تے پنڈ والے پتہ کی کہندے نے اے مولوی ساڈے پنڈ آ کے پھٹ گیا پر ویکھ ساڈے مولوی کیسے سن حضرت میاں شیر ربانی کل مرید آیا تو انہیں عرض کی تھی لوگ نام نہ چودھری لکھ دے میرا دل کرتا میں بھی لکھا پر پہلے دسو چودھری ہوندا کی فرما پتر چودھری دو ہوندے نے کہندا پہلے والا دسو فرما جد کل مربی ہون چودھری ہوندا بینک بیلنس ہوے چودھری ہوندا گڈی شڈی والو پھر نوکر چاکر ہوون تیرے تاری ہوے پتر نو چودھری کہندے نے کہن لگا بابا جی ہن دوسرا چودھری دسو فرمایا پتر مربیاں والا چودھری مر جے چودھر مک جاندی ہے کملی والے دا کمی ہو کے مر جائیں قبر چ وی چودھر جوندی رہے اصل چودھری ماشاءاللہ اے ویکھو تسی کوئی بابا فرید دے نعرے لاندا ہے کوئی میرے بابے چورشنی والے دے نعرے لاندا ہے کوئی حضرت محدث قصوری دے کوئی اپنے پیرانے دے اے دا مطلب ہے جو کسے دا عاشق ہوے گل اسے دی کردا من احب شیئا اثر ذکرہ جن پیار ہوے گلاں او دی کردا جو کسے دا عاشق ہوے گل اسے دی کردا 100 مکر بہانے پا کے مرنے او دا ہی مردا جنوں جتھوں فیض ملیا ہوے تو گرامی قدر حضرات غوث پاک رسول آیا چور ہے پگڑی چران آیا ان خیال آیا کہ کوئی پگڑی چلا لواں تے نسلاں بہ کے کھان گیا وہ آ کے غوث پاک دی چارپائی دے نیچے چھپ گیا تے بابا جی نا عشاء پڑھ کے تے نفل شروع ہو گئے ہن چور نو خیال آوے بابا سوئے تے میں جاواں تے بابا کتھے سوواں بابے نو تے 40 سال ہو گئے نے عشاء دے وضو نال فجر پڑھدے 15 سال ہو گئے نے ایک پاؤں تے کھلو کے پوری رات ایک قرآن پڑھنا بابا کتھے سویں ہوتے جاگن والا بابا تے جگراتے والا ہن چور نے ویکھیا دی رات ڈھل گئی بابا جی دی سورے تے میں تے جاواں اونے آکھیا بابا جی نماز نیت کیتی اونے پگڑی اٹھائی ٹر پیا دروازے کول جایا کیا تے اکھاں نبینا ہو گئی اور روے نظر ہی کچھ نہ ہوئے واپس آئے تے نظر ٹھیک ہو جائے دروازے وال جائے تے نبی نہ ہو جائے نہ جان جوگا نہ رہن جوگا ہن پگڑی سینے نہ لا کے نہ تے چار پائی دے نیچے چھپ کے تے روئی جا رہا جدوں ہوئی نا تہجد دی نماز دا ویلا تے دروازہ کھڑکیا غوث پاک سلام پھیر کے فرماندے نے کون 12واں بعد آئی حضرت خضر علیہ السلام آیا کون ہے خضر حضرت خواجہ شمس الدین سیالوی رحمت اللہ علیہ کو لے کر بابا ملن آیا مرید کول بیٹھا گلا باتاں ہو رہی تے بابا چلا گیا حضرت خواجہ شمس الدین سیالوی رحمت اللہ علیہ فرماندے نے مرید نو خضر علیہ السلام نو ویکھنا ہی تے او جاندے نہیں پے آ جڑا بابا مینوں ملن آیا سی خضر ہے تے مرید بول کے کہنے لگا سرکار میں اس خضر نو کیوں ملا میں اس خضر نو نہ ملا جنوں او خضر ملن آیا گولڑا شریف دا بھی پیر خانہ اس پینڈے پہ گیا تے پھر بڑا وقت درکار ہے
گرامی قدر حضرات، حضرت خضر علیہ السلام نے فرمایا میں خضر آیا. غوث پاک کہنے لگے کدھر آئے ہو؟ تو خضر علیہ السلام فرمان لگے فلاں علاقے دا کتب فوت ہو گیا ہے، میں کتب لین آیا. ہن گل ودیری ہو جانی کتب کینوں کہندے اے جڑیاں مائی چکیاں مائی سن تے چکی دے دو پتھر دے پارٹ ہوندے سن، درمیان چ لکڑی دی کلی ہوندی، او لکڑی دی کلی نو کتب کہندے جے او لکڑی دی کلی او کھیڑ لئیے تے چکی چلدی نہیں، چل سکتی نہیں. ولیاں چ کتب اس ولی نو کہندے نے جڑا چکی دے کتب دی طرح پورے علاقے دا نظام چلاوے. تواڈے علاقے چ تھانہ تے تھانے دار او جڑا تواڈے علاقے دا تھانے دار ہے او پورے علاقے دا ذمہ دار ہے. اگر تواڈے علاقے چ اللہ نہ کرے کوئی حادثہ ہو جائے تے ذمہ دار کون ہے؟ تھانے دار. اے جڑے دنیا دے تھانے دار نے او بھی ذمہ دار نے تے او جڑے رب نے تھانے دار لائے نے نا انہاں نو کتب کیا جاندا. ہر علاقے دا کتب علیحدہ ہوندا ہے. سنو حضرت خواجہ نظام الدین اولیاء کول مرید آیا تے انہیں آکھیا دلی شہر دا نظام بڑا ڈھیلا پہ چلدا ہے. فرمایا دلی دا اج کل کتب بڑا ڈھیلا ہے. حضور کیڑا ہے؟ فرمایا دلی گیٹ تے خربوزے پہ ویچدا ہے، او دلی دا کتب ہے. رب دی خفیہ ایجنسی فرمایا ویچدا تے خربوزے پر ہے وہ اصل دلی دا کتب. مرید کہنے لگا چیک کر کے آواں. فرمایا جاؤ. جا کے کہنے لگا بابا جی خربوزہ چیک کراؤ. بابا جی نے ایک چیک کرایا میٹھا سی پر کھا کے سٹ کے کہنے لگا پھیکا اور چیک کراؤ. بابا جی دوسرا چیک کرایا کہنے لگا اے بھی پھیکا اور چیک کراؤ. بابا جی تیسرا چیک کرایا کہنے لگا اے بھی پھیکا. چیک کر گیا ساری دکان ہی چیک کر گیا. بابا جی بولے نہیں. مرید آ کے حضرت خواجہ نظام الدین اولیاء حضور شیخ المشائخ قطب المشائخ کو کہنے لگا حضور بندہ واقعی ڈھیلا ہی ہے. چند دن بعد کوئی مرید آیا تو کہنے لگا بابا جی دلی شہر دا نظام بڑا سخت چل رہا ہے. فرمایا دلی دا کتب چینج ہو گیا، جڑا نواں کتب آیا بڑا ڈاڈا ہے سخت ہے. حضور کیڑا ہے؟ فرمایا دلی گیٹ تے شربت پہ ویچدا ہے، دلی دا کتب ہے. کہنے لگا بابا جی چیک کر کے آواں. فرمایا جاؤ. جا کے کہنے لگا بابا جی شربت چیک تے کراؤ. بابا جی نے تھوڑا جا چیک کرایا، کہنے لگا اے تھوڑا اور چیک کراؤ. تھپڑ مار کے فرمان لگے سارے خربوزے بیچن والے سمجھے نہیں. کتب بنانا غوث کی ڈیوٹی ہوندی ہے تے چھوڑ کے ڈیوٹی تے انہاں خضر علیہ السلام دی ڈیوٹی ہوندی. غوث پاک دے دروازہ کھڑ کے پوچھا کون؟ آکھیا خضر. کیوں؟ آکھیا فلاں علاقے دا کتب فوت ہو گیا دیو. غوث پاک نے آکھیا سویرے آئیو کوئی مرید کتب بنا کے دے واگے. خضر علیہ السلام فرمان لگے جو صبح تک علاقہ تباہ ہو گیا ذمہ داری تہاڈی جے. غوث پاک کہنے لگے میں ذمہ داری نہیں لیتا. آکھیا پھر کتب دیو. غوث پاک نے دروازہ کھول کے فرمایا بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.